جو ذہانت، فطانت، نظر، خوبصورتی، بناوٹ، سجاوٹ، قوت، گریفت، چال، کھال، ہاتھ، پاؤں، چہرہ جو الہ العالمین نے خوبصورت انسان نو عطا فرمایا، اپنی مخلوقات جو کسی اور نو عطا فرمایا نہیں۔ تو اے وجود میرے خالق کائنات دی عطا اور انعام ہے انسان واسطے، اور اس کے جسم دا ایک ایک حصہ اور ایک ایک ٹکڑا، ایک ایک عضو اللہ رب ذوالجلال دی انسان کے اوتے نعمت ہے۔ اگر انسان غور نہ کرے تو الگ بات ہے، ورنہ انہوں سمجھ اس وقت آتی ہے جدو انسان دا اے پورا جسم ٹھیک ہوئے، ایک معمولی جا کسے گھوڑے دے اندر تھوڑا جا نقص پیدا ہو جائے، پھر چل نہیں سکتا، بیٹھ نہیں سکتا، صحیح طریقے نہ بیٹھ سکتا ہے، نہ چل سکتا ہے، نہ نماز پڑھ سکتا ہے، نہ واش روم جا سکتا ہے، پھر انسان کو سمجھ آتی ہے کہ خالق کائنات نے میں نے جوڑ عطا فرمائے، اعضاء عطا فرمائے، نظر عطا فرمائی، کان عطا فرمائے، یہ اس کا بہت بڑا انعام ہے جس سے کوئی شک نہیں، لیکن جڑی میں نے محسوس ہی نہیں ہوندی، میرے اللہ نے میرے گوڑیاں چ گریس رکھ دی تھی، وہ بھی اللہ کا بہت بڑا انعام ہے۔ حضرات گرامی، انسان دا پورا وجود میرے اللہ دا انعام اور اللہ دی عطا ہے۔ اس پورے وجود جو ایک ٹکڑے کی بات کریں گے، اور اس ٹکڑے دا نام ہے دل۔ دل انسان دے جسم دے اندر ایک حاکم، سردار، مانیٹر اور امام دی حیثیت رکھتا ہے۔ اگر انسان دا دل ٹھیک ہے تو پورا انسان ہی ٹھیک، اور اگر دل ٹھیک نہیں تو بندہ ٹھیک نہیں۔ دو اعتبار، روحانی اعتبار نال بھی، طبی اعتبار نال، یعنی دین دے لحاظ نال بھی اور صحت دے لحاظ نال۔ انسان دے گوڑے بھی ٹھیک ہون، گٹے بھی ٹھیک، ہاتھ بھی ٹھیک، پاؤں ٹھیک، اکھاں ٹھیک، لیکن اگر ہارٹ اٹیک ہویا، دل نہیں ٹھیک تے پورا بندہ ناکارا ہوگا۔ جدو دل ناکارا، انسان ناکارا۔ بیائی نہیں میرے دوستو اور بزرگوں، جس طرح اس دل دے ہوتے انسان دی جسمانی صحت دا انحصار ہے، بیائی نہیں انسان دی روحانی صحت دا انحصار بھی، دار و مدار بھی انسان دے دل دے اوپر ہے۔ اگر انسان دیا اکھاں بھی ٹھیک ہون، ہاتھ بھی ٹھیک نہیں، بازو ٹھیک، گوٹے گٹے ٹھیک، لتاں ٹھیک، لیکن دل نہیں ٹھیک نہ، کہ دنیا دے اندر کوئی ایسا بندہ جمعیہ ہی نہیں جڑے نو مسجد چلایا۔ اگر بندے دا دل نہیں ٹھیک، اور اگر دل ٹھیک ہے، انسان دا دل ٹھیک ہوئے، اکھاں ٹھیک نہ ہون، کئی نابینے تسی مسجد دے اندر دیکھو گے۔ اگر دل ٹھیک ہے، لتاں ٹھیک نہیں، تو کوئی لنگڑے مسجد دے اندر نظر آن گے، کئی معذور اور اپاہج مسجد دے اندر تینوں مل جان گے۔ کیوں؟ اس واسطے کہ انہاں دا دل ٹھیک۔ اور جدو دل ٹھیک نہ ہوئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگوں اللہ تبارک و تعالی نے انسان دے جسم دے اندر گوشت دا ایک لوتھڑا رکھی ہے، اذا صلحت صلح الجسد کلہ، جدو لوتھڑا گوشت والا ٹھیک ہے تو پورا انسان ٹھیک ہے، اور اگر وہ گوشت دا لوتھڑا خراب ہو گیا، ناکارا ہو گیا، وہ دے اندر خرابی ہے تو پورا انسان ہی خراب ہے۔ آپ نے فرمایا الا وہی القلب، سنو اس لوتھڑے دا نام ہے دل۔ اگر دل ٹھیک ہے پورا بندہ ہی ٹھیک، انسان ٹھیک، اور دل ٹھیک نہیں تو انسان ٹھیک نہیں۔ اور جس وقت انسان دا دل ناکارا ہو جائے نا، انسان روحانی طور تے برباد ہو جاتا ہے، ناکارا ہو جاتا ہے۔ انسان جس دا دل برباد اور ناکارا ہو جائے، اور پروردگار عالم نے فرمایا کہ بندے کا دل ناکارا کیوں ہوگا؟ حالے تک پتہ نہیں ڈاکٹر میں پتہ چلے ہے یا نہیں،
کہ بندے دا دل یا اس کو اٹیک یا دل دے اندر خرابی اور نقص پیدا کیوں ہوتا ہے نہیں پتہ لگیا نا. بعد دے اندر دسن کے پرہیز کرو تسی چکنائی نہیں کھانی فلاں چیز نہیں کھانی فلاں دے قریب نہیں جانا یہ بعد دے سارے پرہیز نے لیکن اس تو پہلے دی کسی وجہ تک کوئی ڈاکٹر پہنچ سکیا نہیں. لیکن قرآن کریم نے دسیا روحانی طور پہ انسان دا دل برباد کیوں ہوتا ہے نکارا کیوں ہوتا ہے وہ دی کیا وجہ ہے. قرآن کریم اللہ مالک کی کائنات نے فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. فرمایا اے لوگو سنو ان لوگاں دے بے ایماناں دے دلاں تے زنگ لگ گیا ہے اور زنگ اس وجہ تو لگی ہے کہ انہاں لوگاں نے اپنے پروردگار دیاں نافرمانیاں کیتیاں اور ایک کرتوتاں دا ارتکاب کیتا اللہ پروردگار عالم کی بغاوت کیتی خالق کائنات دے آرڈر نہ مننے جدو الہ العالمین دی بغاوت دے نافرمانی کیتی مالک کائنات دے رستے تے نہ چلے تے الہ العالمین نے فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون. اے لوگو جدو انسان اپنے پروردگار عالم دی نافرمانی کرے گا جدو انسان محمد مصطفیٰ دی اطاعت و فرما برداری نہیں کرے گا جدو رب نماز دی طرف بلائے گا تو انسان نماز دی طرف نہیں آئے گا. میرے پروردگار عالم نے فرمایا کلا بل ران علی قلوبہم. وہ لوگوں دل تے سیاہ نقطے لگ جان گے دل تے زنگ لگ جائے گا اور چیز کتنی قیمتی کیوں نہ ہوئے اگر اس تے زنگ لگ جائے چیز نکارا ہو جاتی ہے. کیا کھڑکیاں دروازے گڈیاں لوہا مشینری جتنی مرضی قیمتی ہوئے اگر اس تے زنگ لگ جائے تو مشینری نکارا ہے. اور اگر دل تے زنگ لگ گیا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ فرمایا ان العبد اذا اخطا خطیئتا ثم تاب اللہ علیہ. بندہ جدو کوئی غلطی کر لیندے گناہ کر لیندے جرم کر لیندے اللہ تعالیٰ دی نافرمانی ہو جائے پھر امام کائنات فرماندے نے انسان پریشان ہو گیا کہ میں تے اپنی الہ العالمین دی نافرمانی میں پروردگار عالم دی بغاوت کر بیٹھیاں. نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ پریشان ہویا اللہ دے در تے آیا پروردگار عالم نو منایا الہ العالمین دے در تے آ کے اپنی انکھاں چوں آنسو بہائے خالق کی کائنات فرماتے نے اے میرے بندے میں دے تیرے تے اتنا رحیم ہاں تو اگر 70 سال 80 سال 90 سال گناہ تے خطا کر کے میرے در تے آ جائے گا ایک بار میرے کو توبہ کرے گا انکھاں چوں آنسو بہائے گا میں رب تیری 70 سال دے جرمانوں نیکیاں دے اندر بدل دیاں گا. انسان دے در تے آئے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان العبد اذا اخطا بندے کو جدو خطا ہو جائے غلطی ہو جائے گناہ کرن تو بعد میرے پروردگار عالم دے در تے آ گیا اللہ تبارک و تعالی کو توبہ کیتی میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے گناہ دی وجہ تو دے دل تے ایک سیاہ نقطہ لگ گیا. سیاہ جی بولو اگر کپڑیاں تے لباس تے سفید لباس تے تینو سیاہ دبا گوارا نہیں تو برداشت نہیں کردا قبول نہیں کردا پھر میرے بھائی میرے دوست میرے عزیز اپنے دل تے بھی گناہ لے کالے دھبے گوارا نہ کریا کر. دل نو سیاہ کیوں کرنا ہے دل نو نکارا کیوں کرنا ہے. کیا فرمایا نکتت فی قلبی نکتت سودا. جدو انسان اپنے اللہ تعالیٰ دی کوئی نافرمانی کر دے جدو کوئی خطا تے غلطی کر دے کہ دل دے اندے ایک سیاہ نقطہ لگ جاتا ہے. نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِن تَابَ تَابَ اللَّهُ عَلَيْهِ. اگر بندہ اپنی اللہ تعالیٰ کو توبہ کرے اپنی گناہ تے معافی منگے خالق کائنات کے دے اس نقطے نو صاف کر دیندے کہ نو گناہ نو میرا رب معاف کر دیندے. سبحان اللہ. دل دے دھون دا طریقہ حضرات گرامی جدو دل طبی طور تے نکارا ہوئے ناقص ہو جائے
بیمار ہو جائے یہ گڑبڑ پیدا ہو جائے بندہ دل دا مریض ہو جائے اللہ نے کرے کوئی تواڈے چ اگر کوئی ہے تو میرے پروردگار اس کو شفا عطا حضرات گرامی تو پھر ڈاکٹر اور طبیب کو جاندے نا فی الفور اپنا علاج کران واسطے ایویں اگر تیرا دل روحانی طور پہ کمزور ہو گیا روحانی طور پہ گڑبڑ پیدا ہو گئی روحانی طور پہ بیمار ہو گیا رمضان المبارک کا مہینہ آیا لیکن تیرا دل مسجد کے اندر نہ لگیا قرآن دے نال نہ لگیا اپنے دوستاں دی محفل کے اندر تیرا دل لگیا پھر سمجھ کہ تیرے دل تے اللہ تعالیٰ نے غفلت دیاں موراں لا دتیاں نے تیرا دل اگر دین نال نہیں آ رہا مسجد کی طرف نہیں آ رہا پھر فکر کر پریشان ہو کہ میں دل دا مریض ہو چکیا میرا دل نکارا کیوں ہو چکے میرے دل تے زنگ کیوں لگ چکے غور کر اگر دل تیرا دین دی طرف ایمان دی طرف اسلام دی طرف قرآن دی طرف نماز دی طرف مسجد دی طرف مائل نہیں یہ دل بیمار دل ہے یہ دل کیا ہے بیمار ہے یہ علاج دا سوچ اور علاج کیا ہے فَإِن تَابَ یہ علاج توبہ دل دی بیماری دا علاج کیا ہے توبہ فرمایا فَإِن تَابَ تَابَ اللَّهُ عَلَيْهِ اگر بندہ اپنے رب تو توبہ کرے اللہ تعالیٰ دی توبہ نو قبول فرمائے گا میرا اللہ اپنے بندے دی توبہ نو ٹکراندہ نہیں میرا رب اپنے بندے دی توبہ نو قبول کر دے وہ کس قدر رحیم ہے کس قدر کریم ہے اللہ تبارک و تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مالک کائنات نے جب شیطان نو رجیم تے مردود کر کے اپنی بارگاہ دے وچوں نکالیا شیطان کھڑا ہو گیا کہ لگیا اے پروردگار وعزتک وجلالک لأغوینہم اور قرآن کریم کے اندر بھی اللہ تعالیٰ نے بھی قسم کا ذکر کیتا اللہ مالک کائنات نے فرمایا کہ شیطان کہنے لگا فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ تیری بزرگی دی قسم ہے اے پروردگار عالم میں تیرے بندیاں نو گمراہ کراں گا شیطان نے آکھیا دو قسماں چک کے اعلان کیتا وا عزت و جلالی کا پروردگار عالم نے فرمایا شیطان تو دو قسماں اٹھائیاں نے میں پروردگار تین قسموں اٹھا کے اعلان کر رہا وا عزتی و جلالی و ارتفاع مکانی لَأُغْفِرَنَّ لَهُمْ فرمایا میں نے میری عزت دی قسم میرے جلال دی قسم میں نے میرے اپنے بلند مقام دی قسم جدوں تک میرے بندے میرے کو توبہ کرتے رہن گے میں اپنے بندیاں نو معاف کرتا رہاں گا توبہ دا دروازہ کھلا ہے الہ العالمین دی توبہ رب دی طرفوں بخشش اللہ دی طرفوں معافی دروازہ کھلا ہے فَإِن تَابَ تَابَ اللَّهُ عَلَيْهِ انسان کو خطا غلطی ہو گئی توبہ کرے جو ہی توبہ کرے گا میرا اللہ بندے کی توبہ قبول کر کے معافی عطا فرمائے گا اور امام کائنات نے فرمایا اگر انسان گناہ کرن تو بعد خطا کرن تو بعد توبہ واسطے نہ آیا معافی واسطے نہ آیا اللہ کو توبہ نہ منگی اس انسان نے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نُکِتَتْ فِي قَلْبِهِ نُکْتَةٌ سَوْدَا پھر اس گناہ دے نتیجے دے اندر اس دے دل دے سیاہ نکتہ قائم دائم رہے گا پھر اگر دوبارہ گناہ کرے گا دوسرا نکتہ پھر گناہ کرے گا تیسرا نکتہ ایویں جویں گناہ کرتا جائے گا یہ دل دے سیاہ نکتے لگ دے جان گے حتیٰ کہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وقت ایسا آئے گا ادھا پورا دل ہی سیاہ ہو جائے گا اور امام کائنات نے فرمایا وَهُوَ الرَّعَدُ الَّذِي قَالَ اللَّهُ تَعَالَى كَلَّا بَلْ رَانَ عَلَىٰ قُلُوبِهِمْ مَا كَانُوا يَكْسِبُونَ امام کائنات فرماتے ہیں اگر یہ خطا رہے گا معافی نہیں منگے گا نکتے لگ دے جان گے اور کوئی نکتے اور کوئی سیاہی ہے حتیٰ تعلوہ قلبہ جڑی دل تے چھا جائے گی اور جس کا ذکر مالک کی کائنات نے قرآن کریم دے اندر فرمایا ہے کہ میں لوگاں دیاں بد اعمالیاں دی وجہ تو انہاں دے دلاں نوں زنگ آلود کر دیتا
زنگ اور سیاہی انسان دے جرائم گناہ اور عیوب دی وجہ۔ اس واسطے میرے دوستو رمضان المبارک کے آن کا مقصد کیا ہے کہ تیرا دل گناہ تو صاف ہو جائے، دل پاک ہو جائے، دل نو تقوی مل جائے، اللہ دا ڈر مل جائے، اللہ دا خوف مل جائے، اور تینو علم ہوئے جس طرح رمضان المبارک دے مقدس اور بابرکت مہینے دے اندر دوپہر کا ٹائم ہے، پانی بھی موجود ہے، دودھ بھی موجود ہے، خوراک بھی موجود ہے، پھل بھی موجود ہے، لیکن انسان اس کے قریب نہیں جانتا کہ میرے رب نے منع فرمایا۔ ایویں انسان اپنے رب دے آرڈر تے حرام بھی چھوڑ، سود بھی چھوڑ، گالم گلوچ بھی چھوڑ، بد زبانی بھی چھوڑ، لوگاں دا حق کھانا بھی چھوڑ۔ حضرات تمام پروردگار عالم دیاں نافرمانیاں چھوڑ پھر انہاں تو بھی اللہ نے منع کیتے، جی میں دنیا دے اندر رمضان المبارک دے مہینے دے اندر تو دن دے ٹائم حلال چیزاں نو چھوڑ دینے کہ میرے اللہ دا آرڈر ہے، یہ بھی باقی حرام بھی چھوڑ پوری زندگی واسطے بھی تیرے اللہ دا آرڈر ہے، رب دا آرڈر ہے۔ اور محترم ساتھیو، جس طرح تیرے دل کے اندر رمضان المبارک کے اندر ایک خوف اور ڈر اپنے رب دا موجود ہے، ایویں یہ ڈر پیدا کر پوری زندگی واسطے، اور جس کے دل کے اندر ایک اللہ دا ڈر پیدا ہو جائے وہ کسی نال خیانت نہیں کرے گا، بد زبانی نہیں کرے گا، اللہ دی نافرمانی نہیں کرے گا۔ ایک حدیث مبارکہ پہ غور کیجیے، بلکہ موقوف روایت ہے، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کا واقعہ ہے۔ حضرت امام نافع رحمۃ اللہ علیہ شاگرد جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ایک دن جناب عبداللہ بن عمر نے مدینے تو باہر سیر کا پروگرام بنایا، کسی سفر دی غرض نال گئے۔ جناب ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دوپہر کا کھانا بھی نال لے لیا اور باہر چلے گئے۔ میں یعنی حضرت نافع غلام سیدنا عبداللہ بن عمر نے فرمایا میں بھی نال جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے۔ دوپہر کا ٹائم ہے، شدید گرمی، اور گرمی بھی عرب دی، ساڑی گرمی جو دے مقابلے کچھ بھی نہیں، عرب دی گرمی، پہاڑا دی گرمی۔ اس گرمی دے اندر دوپہر کا وقت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے، اے نافع آتی غداءنا، ساڑھا کھانا لے کے آؤ، اے درخت دی کوئی سایہ تلاش کرو، اوٹ تلاش کرو، وہ دے نیچے بیٹھو اور کھانا لگاؤ۔ حضرت امام نافع رحمت اللہ علیہ فرمان دینے میں کھانا لے کے آیا، ایک درخت دے نیچے میں دسترخوان لگایا، اس نے کھانا میں سجایا۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھ گئے، جناب عبداللہ بن عمر دے نال میں بھی بیٹھ گیا، جڑے دو چار ساتھی نال بیٹھ گئے دسترخوان دے اوپر۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا اس جنگل دے اندر، گرمی دے اندر، دوپہر دے اندر اور جھلستی ہوئی دھوپ دے اندر ایک غلام نوجوان ہے جڑا بکریاں چرا رہے ہیں۔ سیدنا عبداللہ بن عمر فرماندے نے اے نوجوان آؤ ساڈے نال بیٹھ کے کھانا تناول فرماؤ، کھانا کھاؤ۔ کہنے لگا ہے جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جاندا نہیں، کہنے لگا انی صائم، اے ابن عمر میرا تے روزہ ہے، میرا دوپہر کا ٹائم نفلی روزہ ہے، میرا روزہ ہے۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے اے نوجوان، اس دوپہر دی شدت اور گرمی دے اندر تو روزہ رکھیا ہے نفلی، اس سخت دن دے اندر کیڑی ضرورت ہے اینی شدت دے اندر، اینی گرمی دے اندر روزے رکھن دی؟ نفلی روزہ ہے حالت اقامت دے اندر رکھ لینا سی، یا جدو تم مدینے ہوندا یا دن ٹھنڈے یا چھوٹے ہوندے انہاں دناں نفلی روزے رکھ لیندے۔ بکریاں چار رہے ہو، محنت کر رہے ہو، سفر دے اندر ہو، اس حالت دے اندر نفلی روزہ آؤ ساڈے نال بیٹھ کے کھانا کھا لو، کیونکہ امام کائنات نے نفلی روزہ ختم کرن دی رخصت عطا فرمائی ہے، آؤ کھانا کھا لو۔ کہ لگا ہے عبداللہ بن عمر اے دن واقعی بڑا گرم ہے، اس کوئی شک نہیں، بڑا گرم دن ہے، لیکن عبداللہ بن عمر قیامت کا دن اس کو بھی زیادہ گرم ہے، وہ دن اس کو بھی زیادہ شدید گرم ہے،
जनाब अब्दुल्ला बिन उमर गर्मी के इन दिनों के रोजे रख के मैं उस गर्मी के दिन की तैयारी कर रहा, ओदी तैयारी है। सैयदना अब्दुल्ला बिन उमर ने जब नौजवान का ईमान देखा दिल बाग बाग हो गया। सैयदना अब्दुल्ला बिन उमर का फरमाया नौजवान का थोड़ा मजीद इम्तिहान लिए। फरमाने लगे नौजवान एक काम तो कर जी, चलो इन्हें कर ਜਿਹੜੀਆਂ ਬੱਕਰੀਆਂ ਤੁਸੀਂ ਚਰਾ ਰਹੇ ਹੋ ਇਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਬੱਕਰੀ ਉਹ ਦੇ ਦਿਓ ਸਾਨੂੰ, ਉਹਨੂੰ ਜ਼ਿਬਾ ਕਰਨੇ ਆ, ਪਕਾਨੇ ਆ, बनाने आ, तैयार करने आ, तेरी अफतारी का इंतजाम करने, शाम तक बकरी भी तैयार हो जाएगी और अफतारी का भी टाइम हो जाएगा। तो शाम के टाइम तुसी साडे नाल अफतार करना उस बकरे के गोश्त के नाल। उन्हें कहा जनाब अब्दुल्ला बिन उमर मैं ते गुलाम आ, बकरियां मेरे मालिक दियां ने, मैं तुहानू बकरी किवें दे सकना? मैं किवें बकरी दे सकता? फरमाया ए नौजवान बकरी साडे हवाले कर दे, अपने मालिक नूं आखी कि उधरों कोई भेड़िया आया तो वह बकरी उठा के लै गया। इम्तिहान जनाब अब्दुल्ला बिन उमर ने लिया, भेड़िया बकरी उठा के लै गया ते मैं की कर सकता सा, जाके अपने मालिक नूं कह देना। कह लगा अब्दुल्ला बिन उमर तुहाडी बात मैं अपने मालिक नूं ते कह लवांगा, मालिक वेख नहीं रहा, लेकिन मैनू ये दसो है जनाब अब्दुल्ला बिन उमर मैं उस मालिक नूं धोखा किवें देंगा कि ला यादुबु अन्हु मिस्कालु ज़र्रा, एक जर्रा बराबर चीज भी जिस तो कुशीता नहीं, जिस तो ओझल नहीं। ऐ अब्दुल्ला बिन उमर मैनू दसो कि ऐन अल्लाह, चलो मैं इत्थे मौजूद हाँ, मेरा मालिक मौजूद नहीं, लेकिन अल्लाह किधर है, अल्लाह कहाँ है, अल्लाह कितने है? जनाब अब्दुल्ला बिन उमर सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा दे लफ्ज़ सुन के चीखां निकल गईयां। जनाब अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा दियां। हजरत इमाम नाफी रहमतुल्लाह अलैह फरमांदे ने कि मदीने तक अब्दुल्ला बिन उमर ज़ारो कतार रोंदे आए ते बार बार इको ही लफ्ज़ बोलते आए कि ऐन अल्लाह। ऐ इंसान जदों खता करे, जदों गलती करे, जदों जुर्म करे, फिर कदे कब्र नूं याद करिया कर, क़यामत नूं याद करिया कर, हशर नूं याद करिया कर और सोच अगर मजलूम बंदा इस दुनिया दे तेरे कोल इंतकाम लैण दी ताकत नहीं रखदा, क़यामत वाले दिन परवरदिगार आलम दे सामने ते पेश होना है। ऐन अल्लाह, ऐन अल्लाह, ऐन अल्लाह। आज बंदा मालिक ते नहीं देख रहा, लेकिन अर्श वाला मालिक ते देख रहे, परवरदिगार आलम तो देख रहे। हज़रत गिरामी जनाब अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा मदीने आए। इमाम नाफी फरमाते ने मेरी ड्यूटी लगाई, जाके कहने लगे कि जाओ अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा, कहने लगे मैनू कि जाओ जा करके पता करके आओ इस मालिक, इस गुलाम का मालिक कौन है, ये किसका गुलाम है। सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हुमा ने रवाना कीते, मदीने के अंदर पता लगाया गुलाम का मालिक कौन है। मालिक दे कोल गए, कहने लगे ये गुलाम तुहाडा है? कहने लगा जी मेरा है। अब्दुल्ला बिन उमर ने फरमाया मालिक जी इस गुलाम दे मालिक के गुलाम मैनू फरोख्त कर दो। उन्होंने क्या क्यों? फरमाया फरोख्त कर दो, मैं लेना चाहना, फरोख्त करो। फरोख्त हो गया गुलाम अब्दुल्ला बिन उमर दे कोल। फरमाया जिहड़ियां बकरियां चरांदा है वो बकरियां भी सारियां मैनू फरोख्त कर दो। जनाब अब्दुल्ला बिन उमर ने बकरियां समेत गुलाम खरीद लिया। खरीद करके कहने लगे गुलाम तेरा अकीदा इतना प्यारा है, अब्दुल्ला बिन उमर चाहते आज तो बाद तो गुलाम न रहे, इन्हां बकरियां दा मालिक बन जाए। जा तू भी आजाद, ये बकरियां भी तेरियां, ऐश कर, चरा, खा, पी, तू आजाद है। आज तो बाद गुलाम नहीं, क्योंकि तेरा अकीदा और नजरिया अब्दुल्ला बिन उमर को पसंद इतना है। हज़रात गिरामी वाजिबुल एहतराम साथियों, ऐन अल्लाह, अल्लाह कहाँ है, अल्लाह कहाँ है? जैसे दिन को जब तू खाने के करीब जाते हाथ रोक लेते और कहते मेरा तो रोजा है, मेरा रब देख रहे, ऐन अल्लाह। दिल तो चाहता है कि मैं जनाब खा लूं, लेकिन ऐन अल्लाह। दिल चाहता है पानी पी लूं, लेकिन ऐन अल्लाह। दिल चाहता है अपनी ख्वाहिशात नफ्स पूरी करूं, लेकिन ऐन अल्लाह। जैसे रमजान के दिनों में तो अल्लाह तबारक व तआला को हाजिर नाजिर जानकर हलाल छोड़ देते, वैसे ही रमजान का तकाजा है लअल्लकुम तत्तकून, बाकी
غیبت چھوڑ، بدکاری چھوڑ، گانے چھوڑ، بے حیائی دیکھنی چھوڑ، بے حیائی کرنی چھوڑ، لوگوں کا مال کھانا چھوڑ، جھوٹ بولنا چھوڑ۔ این اللہ، جب جھوٹ بولتا ہے تو اتنا سوچ لیا کر، این اللہ، جب دل یہ برائی پہ آمادہ کرے تو اتنا غور کر، این اللہ، جب کسی کا مال کھانے کا جی چاہے یہ غور کر لینا، این اللہ۔ یہ این اللہ وہ نظریہ اور عقیدہ ہے جو تجھے برائیوں سے روکے گا، نیکیوں پہ لگائے گا، اور انشاءاللہ تو جنت کا حقدار بن جائے گا۔ پروردگار عالم اس مختصر کے وقت کے اندر جو چند باتاں میں عرض کیتیاں نے، مالک مینوں بھی عمل دی توفیق عطا فرمائے اور میرے واسطے تواڈے واسطے ذریعہ نجات بنائے۔ آمین ثم آمین۔ وأقول قولی ھذا وأستغفر اللہ لی ولکم ولسائر